بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا ہے۔ الم۔ الم۔ اللہ لا الہ الا ھو الحی القیوم۔ اللہ اے، اوہدے سوا کوئی معبود سچا نہیں۔ دائم زندہ، ہمیش قائم ہستی۔ نزل علیک الکتاب بالحق مصدقا لما بین یدیہ وانزل التوراۃ والانجیل۔ اوہنے تیرے تے حق نال آسمانی کتاب نازل کیتی، اپنے سامنیاں کتاباں دی تصدیق کرن والی اے، تے اوہنے تورات تے انجیل نازل کیتی۔ من قبل ھدی للناس وانزل الفرقان۔ ان الذین کفروا بآیات اللہ لھم عذاب شدید واللہ عزیز ذو انتقام۔ ایس توں پہلاں لوکاں دی ہدایت لئی تے اوہنے فرقان، حق باطل نکھیڑن والی کتاب اتاری۔ بے شک جیہڑے لوک اللہ دیاں آیتاں دے منکر ہوئے، انہاں لئی ڈاڈھا عذاب اے، تے اللہ سبھاں تے غالب، بدلہ لین والا اے۔ ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء۔ بے شک اللہ، اس توں کوئی شے اوہلے نہیں، زمین وچ تے نہ آسمان وچ۔ ھو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ لا الہ الا ھو العزیز الحکیم۔ اوہی اے جیہڑا ماواں دے رحماں وچ جیویں چاہندا اے تہاڈی شکل بناؤندا اے۔ اوہدے سوا کوئی معبود نہیں۔ اوہی سبھاں تے غالب، بڑی حکمت والا اے۔ ھو الذی انزل علیک الکتاب منہ آیات محکمات ھن ام الکتاب واخر متشابہات۔ فاما الذین فی قلوبہم زیغ فیتبعون ما تشابہ منہ ابتغاء الفتنۃ وابتغاء تأویلہ وما یعلم تأویلہ الا اللہ۔ والراسخون فی العلم یقولون آمنا بہ کل من عند ربنا وما یذکر الا اولو الالباب۔ اوہی اے جنے تہاڈے تے آسمانی کتاب اتاری، اوہدے چ کجھ محکم آیتاں نیں، اوہی ایس کتاب دی اصل نیں، تے کجھ دوجیاں ملدیاں جلدیاں کئی معنیاں آلیاں۔ فیر پر اوہ لوک جنہاں دے دلاں وچ کجی اے، سو انہاں آیتاں پچھے لگدے نیں جیہڑیاں انہاں چوں تشابہ رکھن، مقصد فتنہ، گمراہی لبھنا تے اوہدی اصل مراد لبھنا اے۔ حالاں اللہ سوا کوئی انہاں دی اصل مراد نہیں جاندا۔ تے جیہڑے علم وچ پکے نیں، اوہ کہندے نیں، اسیں انہاں تے ایمان لیائے، ایہہ سبھے ساڈے رب ولوں ای نیں، تے نصیحت نہیں پھڑدے سوائے دانشمنداں دے۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ ساڈیا ربا، جد سانوں توں ہدایت دتی، پچھوں ساڈے دل ٹیہڑے نہ ہوون دے، تے سانوں اپنے کولوں مہربانی عطا کر، بے شک توں ای ڈاہڈا عطا کرن آلا ایں۔ رسول ایمان لے آیا اس ہدایت اتے جیہڑی اوہدے رب ولوں اوہدے تے نازل کیتی گئی، تے سبھے مومن وی سارے ایمان لے آئے اللہ اتے، تے اوہدیاں فرشتیاں تے، اوہدیاں کتاباں تے، اوہدے رسولاں اتے۔ اوہ آکھدے نیں، اسیں اوہدے رسولاں وچوں کسے اک وچکار وی فرق نہیں کردے۔ تے اوہ آکھدے نیں، اسیں حکم سنیا تے من لیا، ساڈے ربا، اسیں تیری بخشش چاہندے ہاں تے اسیں تیرے ول ای پرتر جان والے ہاں۔ لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت۔ ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ کسے نفس تے اوہدی برداشت توں ایڈ بھار نہیں پاؤندا۔ کسے جیہڑی نیکی کمائی اوہدے ہی لئی فائدہ اے، تے جیہڑی اوہنے بدی سمیٹی اوہدا وبال وی اوہدے سر ہی اے۔ ساڈے ربا، جے ساڈے کولوں بھل ہو جاوے یا اسیں کھنجھ جانیے، سانوں نہ پھڑیں۔ ساڈے ربا، تے ساڈے تے ایہو جیہا بھار نہ رکھیں جیویں توں ساڈے توں پہلاں لوکاں تے بھار رکھیا سی۔ ساڈیا ربا، تے جس بھار دی اسیں سہار نہیں رکھدے، اوہ ساڈے کولوں نہ چکوا، تے ساتھوں درگزر فرما، تے سانوں بخش دے، تے ساڈے تے رحم فرما۔ توں ہی ساڈا مولا ایں، سو کافر لوکاں دے مقابل ساڈی مدد فرما۔